علی دے جواب بھی کوئی جیویں دے ہوندے سن. ایک دن کوفے دی مسجد چ عصر دی نماز پڑھن گئے تے ایک ادھا مسجد دے اندر ایک بار سیڑھیاں تے ایک یہودی آ کے کہنے لگا علی ایک سوال دا جواب تے دے. فرمایا جی. کہنے لگا علی ایتھے ہی رک تے جواب دے. فرمایا جی. کہنے لگا او کیڑے جانور نے جڑے انڈے دیندے نے تے او کیڑے جانور نے جڑے بچے دیندے نے. او دا خیال سی جے علی جانور گنے گا تے نماز رہ جائے گی. نماز علی کدے چھڈی نہیں تے جے علی نماز پڑھے گا تے جواب رہ جائے گا. میں کہاں گا علی سوچ کے جواب دیندا ہے. اج میں علی نو پھسا لیا ہے. او بھی علی سی. مولا علی نے فرمایا سوال کیے. کہندا کیڑے جانور انڈے دیندے نے تے کیڑے بچے دیندے نے. علی نے فرمایا جڑے جانوراں دے کن اندر ہوندے نے نا او انڈے دیندے نے, جنہاں دے کن باہر ہوندے نے بچے دیندے نے. تو گنتی کر, میں نماز پڑھ کے آیا. مولا علی نماز پڑھ کے باہر نکلے تے یہودی مسجد دی سیڑھیاں تے بیٹھ کے جانور پہ گنے. او علی نو گنتی چ پانا, علی انہوں گنتی چ پا دیتا. میں کتاب اچ پڑھیا کہ یہودیاں دے ایک بہت بڑے عالم کو اس بات دی خبر گئی. انہیں آکھیا جنہیں جواب دیتا ہے نا یا تے جانور انہیں آپ بنائے نے تے یا بن دے ویکھے نے. یا آپ بنائے نے تے یا بن دے ویکھے نے. مولا علی کو بندہ کے کہنے لگا علی جڑے سوال کریے سوچدا کیوں نہیں. مولا علی نے فرمایا دس تیرے ہاتھ دیاں انگلیاں کتنیاں نے. انہیں آکھیا 5 انگلیاں نے. مولا علی نے فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا. کہنے لگا سوچن دی لوڑ ہی کوئی نہیں, ہر ویلے ہاتھ سامنے رہندا ہے. مینوں پتہ انگلیاں 5 ہوندیاں نے. مولا علی نے فرمایا میں بھی کیوں سوچ کے جواب دیواں کہ میں ہاتھ تیرے سامنے رہندا ہے, کائنات علی دے سامنے رہندی.